عرض پہ کرنا دستار مصطفیٰ کو سقیفہ میں بانٹ کر ایتھو شروع ہوئی دستار مصطفیٰ کو سقیفہ میں بانٹ کر رک گئے پھر کربلا میں لوٹ لی چادر بطول بچے جیوان دستار مصطفیٰ کو سقیفہ میں بانٹ کر پھر کربلا میں لوٹ لی چادر بطول کی عرض کرنا دربار میر شام کا منظر عجیب ہے زینب کو مل رہی ہے وراثت بطول بطول تے غلطی دا جوڑ کوئی نہیں علی تے بزدلی دا جوڑ کوئی نہیں عباس تے چپ دا جوڑ کوئی نہیں بازار تے زینب بڑی زندگی ہوا تک چلو ایک لفظ اور پڑھتا بطول تے غلطی دا جوڑ کوئی نہیں علی تے بزدلی دا جوڑ کوئی نہیں عباس تے چپ دا جوڑ کوئی نہیں رباب تے دھوپ دا جوڑ جڑے نیت کے آئین قضا نہ ہو سی ایک دعا منگو کیونکہ ہر عبادت دا نتیجہ دعا ہے جتنی عبادتاں کرو نتیجہ جولیاں پھیلاؤ میرا مہربان اللہ رحمان رحیم کریم اللہ تیرے خزانے کمی کوئی نہیں اے جڑے لوگ 1400 سال دے بعد دھیاں نونار رلا کے پوچھ دے ودیوں دین جو حسین دی مجلس کے تھے انہا لوگاں نو اتنا رزق دے حق اللہ نہیں دھیاں نونار لاؤ کہ اس بازار چو گزرن جتھے زینب بے کے ٹوری ہاتھ پیارے کیت بیٹھے ہو جنہاں دے سینے ڈوک جنہوں ماتب نہ کریں بڑے بچے جیوان انتظار نہ کرام اسے مجلس کوئی شیعہ نہ بولے کوئی میرا سنی برا بیٹھے اٹھی کے جواب دے وے اسے شاعر دی سیدادی نہ ہووے غیر سیدادی ہووے
امیر نہ ہوئے کہیں غریب دی دھی ہوئے، شیعہ نہ ہوئے کہیں سنی دی دھی ہوئے۔ اسے مجلس چاہ کیا کہ اس علاقے آلے ہوں اگلے موڑ تے بدماش میری چادر لٹیں، لڑائیاں مردہ نال ہوندیاں، دھیاں سانجیاں ہوندیاں۔ بھائی غیرت مند بندے بیٹھے ہو، اٹھیو بدماش اٹھاؤ، میری چادر بچا۔ سجاد بخاری میں نواکسی جعفر تیار، غیرت دا مسئلہ مجلس روک دے۔ سارے اٹھی پوزن آگتن یار اگر کوئی ناراضگی ہے تائیں دے پیونا، اگر کوئی شکوائے تائیں دے براوان آلے تساڑے علاقے دی دھی، اٹھیو بدماش ہٹاؤ اندی چادر بچاؤ، لایا قرآن میرے سر تے رکھو۔ 1448 میل دی منزل چکبر دے قاتل حسدہ گیا زینب چوپ، چھتیاں شارہ چاہ دی گئی ہے میں نو چادر دیا۔ 16 وار دزوار آؤں بھین بھرا مندہ، 14 معصومہ دزوار۔ آج صبح میں کربلا تو واپس آیا، بڑا سونا پہ وسط اکبر دا بابا، اللہ تو ان اکبر دی جاگیر وکھا دے۔ صبح دی نماز حرم حسین اچ پڑھدا، دوجی نماز غازی دے حرم اچ 5 ایکڑ دا فاصلہ ہے، 5 ایکڑ دا فاصلہ قبر تو قبر تک۔ سجاد شاہ جی ایک دن بڑا رونا، میں آکیا جی میں دعا براوہ دے حرم آئین درمیان چھ زینب دی قبر ہوئے، کدی حسین پوچھیا کیویں پئی نبدی آئی، کدی عباس آ گیا تیری جوڑی دے ارمان۔ میں آکیا درمیان اچ بہن دی قبر ہویا، ایک مومنہ دے جعفر تیار بھراواں تا جگہ رکھیے اگو قسمت علی دی دی۔ شاگردیز ملتان پہ پردائش جو چھتیاں شارہ چو چادر منگیس، ایک بزرگ سیدہ دے جعفر تیار منگل علی کوئی عام نہیں۔ بڑی مجلسہ پڑھی ان کو ذاکری دی حسرت باقی نہیں، ایک کو حسرت بہن تبراواں دے دکھ پڑا، میں ہی رواں تو صحیح رو۔ سیدہ دے چھتری شارہ چو منگیاس ملیاس یا کوئی نہ، پیتری شہر مسلمانہ دے منگ دی آئیے نہیں ملیاں، یہ ملیاں تا مسلمانہ لحال ہے۔ آؤ بسم اللہ، دیکھو نا دردے آندے بھی پہن روندے ہی پہن۔ عیسائیاں دا شہر آئے نماز فجر دا ٹائم ہے، انہوں صبح دیا بانگا ملیاں انہوں علی دیا بازار قدم رکھے، ایک پادری چادرہ چاہی ودے روندہ ہی ودے، بیمار دے موڑے تیاترہ کیا دے قیدی کدائی مدینے علی سجاد نٹھائی، سیدہ دے کیڑے سجاد نو ملنائی۔ نا امیر بن کے نہ سنو،
آدھے جڑا حسین دا پتر سید آدھے اجڑے نو سننے دا کوئی نہیں سجاد میں سید آدھے تو کون ہے آدھے غیر مسلم ہاتھ کڑی شاہی آدھے امانت چاہی ودا کہیں دی امانت پادری آدھے کہہ دی تنو پتہ نہیں ساری رات ساڑے نبی دی ماں دے وال کھلے رہے مریم آدھی رہیے وجو بطول دیا دھیا رول گئیں امام فرمائے دین اجڑے انو سنجنے دا کوئی نہیں سجاد میں تیرا کوئی لوہی تا جی کرے نہ رومنا کوئی دلیری ہے وہ آنکھ نوے جڑی حسین نو بسے نہیں یہ دادہ چادرہ میں نو لے میں تیری جنت دا ضامن میرے امام نو چادرہ ملیان بدیت تنال ماما تا بہنا دے سرات ودا کریں دے اجھا چادرہ کرنا ان بیٹیاں یہ شوردی نظر پئی ہے جھڑک کے میرے امام نو آدھے کہدے کولو پوچھی آئی سید آدھے مل جو گئیاں میری ماما دا پردہ آدھے جے زندگی چانے چادرہ لہا دے امام آدھے مرنا قبول ہے میں چادرہ نہ لا سکتا ظالم آدھے جے چادرہ نہیں لیں زیوت کان تو چولا چاہ امام آدھے باکر ٹورا پیو دی مددگار میرے پنجوے امام نے پیو دی کان تو چولا چاہے محمدی پورا لے ہوں اس میں غیرت جیا پیار کی تے سجاد منہ دے بار زمین تے جڑیا جیویں 4 سالہ دی بھیڑ پیوے دی آئی اپنی چادر لا کے آدھی اممہ زینب تو لے نہ دے تیری مرضی میرا ہکو بچے او بھی ڈاڈا بیمار جڑے نیت کے آئین قضا نہ ہو سی دوجے موڑتے آکھڑی رسول پاک دے صحابی مالک اشتر دی دیئے جن نام صفیہ ملک شام شادی ہوئیس میرے پیر دا قرآن سنے اس نوکرانی نو آدھی پتہ کر قرآن پڑھنا لکاؤن نوکرانی بازار چاہیے لٹھائے دھڑ کوئی نہیں سر قرآن پہ پڑھ دا سانگ نو نپ کے آدھی عبرت دا کٹھویا میں تنو اپنا پیر بنائی وینی نیزے تو آواز آئے جے میں نو پیر بنائے تیری جنت دا میں زامنہ محمدی پورا لے آؤں سانگ نو نپ کے آدھی دعوے اج پیا کرے نہیں جویں محمد دی دھی دا پتر بابا ظہور شاہ جی بدرگ سیدو پڑھائیں جملہ آدھی کاری قرآن اتھائیں کھلو میں آدھی پئیاں جو ڈٹھس ایک قیدی ہے جاندی رات واندی پئی تے قرآن پہ پڑھ دے گھر چاہ کیا دی صفیہ مدینے والے سیدان دا واسطہ برکا پا میرے نالا آدھی کن ونجنا ہے نوکرانی آدھی بازار جھنک کے آدھی تنو شرم نہیں آدھی او بازار میں بی بی زینب دی کنیزہ اے نہیں پتہ جواب اجڑ کے آئی کھڑی آدھی اسے سین دا واسطے ہکواری میرے نالا برکا پایا سگیا کے نوکرانی ہے اعلان کر کے آدھیو کلمہ پڑھنا لے ہو رستہ دیو میرے نال محمد دے صحابی دی دھی پیادی ضلع گجرات لے ہوں ارمان تے سے گل دے صحابیاں دیاں دھیاں نورا پیا مل دے محمد دیاں 36 گھنٹے راہ منگ دیاں رہی بڑی مشکل دے نال اٹھے آئی ہے جتے کڑی ہکے قیدی دوئن زمین تے بے کے آدھی السلام علیکم یا ایو الاسیر جواب آئے بہن صفیہ میرا ہی سلام ہوئی امام دی ڈالی تلے ہاتھ رکھ کے آدھی سر اچھا کر میں سنیانا تو کون ہے جیویں بیمار دا سر بلندوں دا ویندہ باک کر دی آواز آدھی قد سدھا نہ کر میرا سا بند پیو
دوجی وارا دی کہہ دی میرا سلام ہوئی جواب آئے بہن صفیہ میرا ہی سلام ہوئی دیوار تے ٹکر بار کیا دی میں تا صفیہ شالا تو سجاد نہ ہو میں حوصلہ تیری جوانی نصیب ہوئے فضا دیئے اجڑ دی پہیاں ہیو پھراوہ مویا سجاد آدھیے جے توں سجاد تا بابا کتھائی تمہید مک گئی ایک جملہ مسائب امام فرمائنے نیزت قرآن پہ پڑھ جا آدھی ہاشمیاں میں برداشت کرے سیدہ دا پیو مارے ونجیا رات نہ رومبا چاچے مارے ونجنا رات نہ رومبا بھرا مارے ونجنا رات نہ رومبا میں غیرت دا مریضا میرا جگر پھٹ گیا ہے میری ماں زینب بازار جا گئی میرے بعد پاکستان دا بادشاہ جا کر بیٹھے ایک وین پہ پڑھ دا انہاں دی خاطر چھڑے دا پہ جنہاں جھولیاں پتر نہیں لایا قرآن میرے سر تے رکھو صفیہ دی مولا زینب بازار کائنات بدل سکتی میں نہ مان سکتی جو زینب بازار آگے امام آدن سچے پیو دا پترہ او جڑی ٹر دی تے جھان پاؤں دی ایو میری ماں زینب آدھی وستے زمانت میں قرآن چاہا قرآن پرواز کر کے سین دے سر دا طواف کریں دا میں قرآن منگائے نہیں محمدی پرالیاں صفیہ قرآن منگایا ہے 4 سالان دی بچی ہے جیوال چکھول اللہ میرا بدماشاں دا شاعر ہے میری ماں دا امتحان ہے صفیہ دے اتھا تو قرآن پرواز کیتا ہے سیدادی دے سر دا طواف کیتا ہے رو کے آدھی پک ہو گیا تو سجاد او زینب تو سجاد او زینب اجازت دے میں تیری ماں ایک سوال کرنا سیدہ دے سوچ کے سوال کرے وڈی غریب ہے بی بی زینب دے قدمت دے متھا مارے رو کے آدھی او کن گیا ہے او جے کونگلیاں نہ پکے تے ہاوی ٹرنا